جہانوں کا شہنشاہ اصغر، تو ہے بچپن میں مرتضیٰ اصغر۔ دو جہانوں کا شہنشاہ، تو ہے بچپن میں مرتضیٰ۔ اک واری پھر دہراؤ، تو ہے بچپن میں مرتضیٰ۔ ہن او بندہ منہاج دی زیارت کراوے جیہڑا علم نوں جھک کے سلام کردا اے۔ ذرا ہتھ چاوے، ہتھ چاوے، ہتھ چاوے۔ اے سارا مجمع علم آلے دا نوکر اے تے میں سطر پڑھ رہیا، تو ہے بچپن میں مرتضیٰ۔ سر چاؤ۔ اس کا جھولا جھلایا غازی نے۔ جیہڑا ماتمی او بولے، دوجے نوں چھٹی اے۔ اس کا جھولا جھلایا غازی نے، سوچو کتنا ہے باوفا۔ بسم اللہ کراں۔ حیدری۔ تو ہے بچپن کربلا دا میدان، لمبی توضیح دا وقت نہیں، میں نثر نہیں کر رہیا، بس شعر پڑھ رہیا۔ باوفا اصغر، شہنشاہ اصغر، مرتضیٰ اصغر۔ 10 محرم، اک پاسے لکھاں دی فوج، اک پاسے 6 مہینے دا علی۔ 9 لکھ چوں کسے بندے آکھیا ہو سکیا حسین دا پتر اے، کر کجھ نہیں سکدا۔ میں لمبی توضیح نہیں کر رہیا، آ میں تینوں دساں 10 محرم علی اصغر کیتا کیا ہے۔ تو ہے بچپن میں، تیرے حملے کو دیکھ کربل میں داد دیتے تھے لافتاں سے۔ اک شعر ہور پڑھنا۔ اکو نعرہ، اکو نعرہ، ہتھ بلند، حیدری۔ دو جہانوں کا شہنشاہ اصغر، تو ہے بچپن میں، بسم اللہ جی، مولا تہاڈا رزق چ اضافہ فرماون۔ تو ہے بچپن میں مرتضیٰ اصغر۔ لو جی، اے سطر دی اگر سمجھ آوے تاں میں داد وی چاہیدی اے تے دعا وی چاہیدی اے۔ ٹھیک ہے سائیں، چونکہ میں 12 محرم نوں اے سطر شروع کیتی اور اتنے دناں چ مینوں یاد نہیں پوندا بھئی باب الحوائج دا نوکر ہووے، شہزادہ علی اصغر دا ماتمی ہووے تے میں سطر پڑھاں تے او سر ہلاوے۔ ہو نہیں سکدا، بزرگاں نال گل نہیں، او بہہ گئے تے میرے واسطے دعا ہے سائیں۔ صرف ماتمی ہتھ چا دیسی، داد دے دیسی تو پھر میرے آن دا مقصد حل ہو جاسی۔ ذرا مینوں ویکھو، باوفا اصغر، شہنشاہ اصغر، لافتاں اصغر، مرتضیٰ۔ لو جی، جیہڑا میں قافیہ استعمال کرن لگا نا، بس اوہدے واسطے میں چار لفظ پھر دہرائے۔ اور اتنے 100 سال گزر جان دے باوجود ہن منبر تے کھڑ کے ونڈ کرن لگا۔ شاعری وچ تخیل نہ ہووے، گل منفرد ہووے تاں پھر داد لینا میرا حق بندا ہے۔ میں پھر آکھ رہیا، دو جہانوں کا شہنشاہ اصغر۔ مینوں ویکھو میرا پتر، مینوں ویکھو، مینوں ویکھو۔ دو جہانوں کا شہنشاہ اصغر، تو ہے بچپن میں مرتضیٰ اصغر، سوچو کتنا ہے باوفا اصغر۔ تیرے حملے کو دیکھ کربل میں داد دیتے تھے لافتاں اصغر۔ جیہڑے بندے آہدن حسین دے پتر کربلا کیتا کیا ہے، اس توں وڈے لفظ میرے کول کوئی نہیں۔ تو ہے بچپن، ایسا بدلہ لیا ہے حرمل سے، اس کی نسلیں ہیں لاپتہ سے۔ کیا بات ہے جناب، اے ہتھ شالا کسے دا محتاج نہ ہووے۔ اے ہتھ شالا کسے دا، میں پھر آہدا، میں پھر آہدا جی، حیدری۔ بڑی مہربانی جی۔ تو ہے بچپن، ایسا بدلہ لیا ہے حرمل سے، اس کی نسلیں ہیں لاپتہ۔ جنہاں دا امام علی ہے، ہتھ چاؤ، جرأت نال بولو، نعرۂ حیدری۔